دا لفظ سانو یاد نہیں ہے. اے جناب والا کوئی بندہ اے نہیں آکھ سکدا میں روزانہ استغفار کر کے اے اپنی قبر تے اپنی موت نو یاد کرنا. اوے برادران اسلام ذرا توجہ کرنا. اللہ کریم نے اتنی خوبصورت زندگی عطا فرمائی ہے. اے زندگی عطا فرما کے اللہ نے آکھیا تیرے کو ہن تو چاہویں تے لوگاں دے حق مار کے اپنی زندگی گزارے تیری مرضی ہے. اگر تو چاہویں تے لوگاں دیاں جائیداداں تے قبضے کر لویں اگر انج بھی زندگی گزارے تے زندگی گزر جانی ہے. فرمایا اگر قرآن تو دور رہ کے اپنی زندگی گزارے گا زندگی گزر جائے گی. اگر نماز تو دور رہ کے زندگی گزارے گا فرمایا اے تے زندگی نے گزر جانا ہے. فرمایا جدو موت دیا گوشت اندر آنا ہے اے پاک اسرائیل جی دے دروازے تے آ جاندے نے مسلمانوں. اے جی دے دروازے تے دستک دیندے نے او دے دروازے تو خالی نہیں جاندے. اساں ایک ایک بیٹے دا باپ بھی اس کائنات تو جاندہ ویکھیا ہے. اے پاک اسرائیل نے کدے نہیں ویکھیا. اے تے معصوم بچے نے انہاں دی زندگی کیویں گزرے گی. اے تے باپ دا سایہ بھی اٹھا لیندے اے تے ماں دا سایہ بھی اٹھا لیندے. مسلمانوں اللہ دی قسم اے جوانیاں نہیں ویکھدا اے انتظار نہیں کردا اے بڑھاپے دے اندر آ جاویں. اے موت دا وقت مقرر ہے مسلمانوں. اے جدوں پاک اسرائیل دروازے تے آ جاندے نے اوے لوگوں ڈاکٹر بھی جواب دے جاندے نے. اے ڈاکٹر کہندے نے ساڈے کول حل کوئی نہیں ہے. اینو اپنی چار پائی تے پا کے اینو بسترے مرگ تے لے کے گھر ٹر جاؤ. اے جا کے دی خدمت کر لو اے دی خدمت کر لو. اے دا وقت قریب آ گیا ہے. اوے لوگوں پھر انسان زندگی تے موت دی کشمکش دے اندر اے جناب اللہ طرح طرح دے سکچ ذہن چ آندے نے. انسان پھر سوچن تے مجبور ہو جاندا ہے اے میں بچپن دے اندر سا اے میں فلاں گناہ کردا رہا واں. اے میں جوانی دے اندر آیا میں اپنی جوانی نو داؤ تے لاندا رہا واں. اے میں ماں باپ دے حقوق ادا نہیں کیتے. اے میں رشتہ داراں دے حقوق ادا نہیں کیتے. اوے لوگوں تو پچھتاوے تو علاوہ سہارا نہیں ہوندا. اج بھی اپنے دل نو سمجھا لو. اج بھی یہی اعلان کر کے جا